واسطہ جتنیاں شریف زادیاں بے اولاد نے اولاد عطا فرما۔ میرا اللہ بڑا حادثاتی دور ہے، جنہوں نے دیتے نہیں انہوں نے دنیا دے دکھاں تو محفوظ فرما۔ میرے وطن ملک پاکستان دی حفاظت فرما۔ سنی شیعہ نو خدایا اتفاق عطا فرما۔ دشمنان سیدانو میرا اللہ نیست و نابود فرما۔ اس صف دے حقیقی وارث سے خون حسین، وارث بقی، وارث سیدہ امام العصر دا جلدی ظہور فرما۔ دعا بندی قبولیت واسطے اپنی اپنی حاجت روائی واسطے بلند صلوات سارے سے میرے اللہ یا رسول اللہم صلی علی محمد وعلم۔ جڑی وانی دے واسطے صحیح ان اپنا خلوص پیش کر دیتا، جڑی موسم دی تبدیلی ہے ایک کائنات دے وارث انہاں دے واسطے۔ ترے جمادی اسانی پیغمبر دی اکلوتی بیٹی دی ظاہری زندگی دا آخری دن۔ میری پاک سین جتھے باقی وسیعتاں کیتیاں علی امیر المومنین فرما رہے نے، یا علی اگر میرے بعد کسی زمانے فدق مل گیا تو اس سچ میرے غازی عباس دا حصہ ضرور رکھنا۔ شکریہ۔ شیخ پورا دنیا پوری ملک دی نمائندگی نوکر جائیداداں چوں وارث نہیں بننا۔ یہ حقیقت سیدہ دا پتر ہے جس دا نام حضرت عباس۔ اس نو نماز شب وچ منگن والی خود نبی دی بیٹی، یعنی جس نو سیدہ منگے وہ ہستی عام نہیں۔ یہ حقیقت زہرا دا پتر ہے، لیکن ام البنین دے گھر کیوں آیا؟ یہ انہی راز ہے جی میں حسن حسین رسول دے پتران تے علی دے گھر آ گئے۔ اگر مصطفیٰ دا بیٹا ہوندہ زندہ ہوندہ تو کم از کم نبی ہوندہ۔ نبوت ختم آئی، خاتم النبیین بن کے آئے۔ مصطفیٰ دا پتر بھی ہونا ہی، زندہ بھی رکھنا ہی، نبی بھی نہیں ہونا تو علی دے گھر بھیج دیتا۔ ہن سوچے میرا مجمع کہ فاطمہ زہرا دا پتر عباس سے ام البنین دے گھر اس واسطے آیا، اگر سیدہ دا پتر ہوندہ کم از کم امام ہوندہ۔ امامت دیاں سیٹیں باران ہوئے سیدہ دے پتر صدوائے ام البنین دے، اور یہی وجہ ہے مسلح تے منگن والی نبی دی بیٹی ہے، چولے سی کے رکھن والی پیغمبر دی دھی ہے، نا رکھن والی حسین دی ماں ہے۔ اور بی بی پاک مسافر شام نو فرما رہے نے، لو بیٹا میں جا رہی ہوں، اللہ تو ایک بھائی عطا کرے گا، اس کا نام عباس ہوئے گا۔ یہ چولے ایک قمیضہ اس نو پوانیاں۔ اما کس سلائی کیتی ہیں؟ فرمایا میں خود سلائی کیتی ہیں۔ اما کس ٹائم؟ فرمایا نماز شب اور نماز فجر دے درمیان مصلے تے بیٹھ کے۔ کہ اس میرے پتر نو آخنا تیری اما مصلے تے بیٹھ کے ایک ہاتھ نال سلائی کر دی، وہ میرا پتر سمجھ آئے گا میری ماں کون ہے۔ جی اما ٹھیک ہے۔ تو شیخ پور علیہ سیدہ دی دعا بن کے آغوش ام البنین چ وفا دا قرآن آیا۔ شہزادیاں پتہ لگا تقریباً 25 سال بڑے نے مسافر شام اپنے ویر عباس۔ جس لئے پتہ لگا شہزادیاں سلیمان دی دعا دنیا تے آ گئی ہے۔ دروازہ ام البنین تے دستک ہوئی، اماں اجازت اسی اندر آ جائیے۔ اندرو غازی دی ماں بول کیا دی اجازتاں مالکاں کو لئی دیاں نے، نوکراں کو نہیں لئی دی۔ میں قدر دعویٰ کیتے میں توڑی ماں، توڑی والدہ دا نام زہرا ہے، میں تو نہ تھی نوکرانی بن کے آئی ہوں۔ ہاں اعزاز دیتا نے ایک سید امام میں بنا دیتا نے، لیکن ہاں تے میں نوکر سو بسم اللہ توڑا ویر دنیا تے آ گیا۔ حجرے داخل ہوئیں شہزادیاں، اسی کوئی وصیت پوری کرنی ہے۔
اگر اجازت دیو تے عباس نو 5 منٹ ماں زہرا دے حجرے چ لے جائیے۔ ایک دن دا عباس چایا عصمت علی رحل تے رکھیا تے ہتھ بن کے فرمایا شہزادیاں ہے ہی دوڑا آج لے جاؤ یا کل لے جاؤ، میں تے نسبت لے کے عزت بڑھا کے آ گئی۔ رحل عصمت تے وفا دا قرآن چاہ کے شرم و حیا دی شہزادی ام البنین دے حجرے چ نکل کے سیدہ والدہ دے حجرے چاہ گئی۔ بڑی مدت دے بعد اج پہلی واری او مصلی پھر بچھایا گیا جتھے پیغمبر دی بیٹی کھلو کے عبادت کر دیا۔ باویں سکیاں دیاں مسافر شام ماں دے بعد ماں دے مصلی تے نہیں کھلوتی۔ اج عباس سرکار دی آمد تے مصلی پھر بچھایا گیا۔ مصلی سیدات عباس آکھاں یا وفا دا قرآن رکھیا گیا۔ بطول دے ہتھاں دے سیتے چولے آکھاں یا غلاف پوایا گیا۔ ماں زہرا دے چولے پوا کے وڈی سین جھک دی عباس دے کن نال منہ رکھ کے دی عباس اماں زہرا سلام دین دی آئی۔ اماں پیا دی یا لج رکھیں اے اپنا چولا نہ سمجھی میری زینب دا برقع سمجھی۔ آفرین میں زخمی ہتھا نال میں مسلیاں تے بے کے ایک ہتھ نال سلائی کیتے عباس شریف شریفان دی کنڈ سنجان دیں میرے سیتے چولاں دی لج رکھیں میں صدقے ہو پاواں۔ پھر سیکواں بیرا چاندیاں نہیں تھک دیاں بلکہ اگر تسی تاریخ پڑھو تو شہزادیاں ایک دوسرے نال بحث کر دیاں نظر آمدیاں۔ ایک چاہے تو دوجی آدھی بس کر ان وقت میرا ہے میرا عباس میں دے جی میں فجر ظہر عصر مغرب عشاء نماز دے اوقات میں زہرا زادیاں عباس نو چاہ کے کھڑان دے وقت ونڈے نے عالیہ چاندی تے کلثوم انتظار کر دیئے بس کر ان میرا ویر میں دے ویکھا میرا وقت شروع ہو گیا او چاندی نہیں تھک دی تے عالیہ دی کلثوم ان میرا وقت ہے میرا عباس میں دے بہنہ دے ہتھاں تے وفا دا قرآن کھیڑ رہے ہیں۔ وقت گزردہ 2 سال دے ہو گئے ظاہراً ٹرن دے قابل ہو گئے۔ سیدہ پاک بطول دی حویلی اج پہلی واری عباس ٹرے گا مسلیاں تے شہزادیاں بیٹھیاں نے عالیہ دی پئیے نگاہ عباس ٹرنا شروع کیتا ہے کدی اچھا نہ بولن علی فرمایا کلثوم کلثوم بہن جی کرا فرمایا الحمدللہ سلویر ٹر پہ ہے۔ اج جوانی دی سیڑھی تے عباس قدم رکھ لیا اج پہلی واری زہرا زادیاں مسلیاں تو ٹریاں نے پیریں چنا لے نہیں کوئی نہیں جی میں مسلح تیانوں یہ ٹر پہیاں ٹر دے عباس دا سجا ہاتھ علی دی وڈی دھی پکڑ لیا کھبا ہاتھ علی دی چھوٹی دھی ماں دے ویڑے کدی زہرا دیاں دیاں عباس نو سجے ٹور رہیاں کدی کھبے ٹور رہیاں نے ایک ایک قدم تے الحمدللہ ماشاءاللہ حسب اللہ پڑھ رہیاں نے عباس دے ہاتھ بہناں دے ہاتھ ماں دے ویڑے ٹور رہیاں نے اس منظر تے پئیے علی امیر المومنین دی نگاہ فاتح خیبر کدی نہ رون آلا کوئی منظر یاد کر کے ایڈا ڈاڈا رونا ہے علی دی داڑی چو ہنیوں ڈگن لگ پئیاں ٹر دے ملکہ شرم و حیا دے سر تے ہتھ رکھ کے دینے ہیں علیہ پتر عباس نو ٹورنا سکھا رہی ہیں پیو دے قدمہ لے پاسے نگاہ کر کے دی نہیں بابا ادھے سہارے ٹورنا سکھ رہی ہیں بابا میں نے ٹورن دا وال کوئی نہ یا اللہ میرے ٹورن آفرین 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 مرحبا آفرین مرحبا آفرین مرحبا میں صدقے میری شہزادی قبول کرنا اپنے باب الحوائج ویر دا صدقہ کسے نو خالی نہ ٹورنا بھی پر میں بابا میں دے سہارے ٹرنا سکھ رہی ہوں بہنا چاہ کے ایک وقت مو میریاں شہزادیاں ویکھ رہی نے عباس ٹورن دے قابل ہو رہے ہیں بہنا جھولیاں انجن لپیٹ کے باندیاں نے جی میں کاری قرآن نو کج کے باندھا 4 سال دے ہو گئے تے ایک دن ملکہ حبش نو فرمایا فضا بہن ایک باری میرے عباس نو اکھو اج ماں دے حجرے آوے یہ مطلب جناب عباس اکثر ماں کول نہیں ہوندے شہزادیاں دے حجرے دے باہر جا کے انما یرید اللہ دی آیت فضا پڑھی بعد شہزادیاں سرکار وفان والدہ گرامی بلایا ماں دا حکم سن کے عباس اٹھے نے بہنہ نال ٹوریاں نے دہلیز ام البنین تک دووے بہنہ نال آئیاں اتھے کھلو کے وڈی نے سجا بازو چمیاں چھوٹی نے کھبا بازو چمیاں تے فرمایا عباس ضرور جو ماں دی گل سنو
تے غازی ایک گل دا خیال کریں، جب تک تو نہیں آئیں گا نا اسی اتھے کھلو کے انتظار کریں، قدمات ہاتھ لا کے دیں تے نہیں کھلوو نہیں تسی بیٹھ جو۔ فرمایا تیرے بغیر ویڑا چنگا نہیں لگدا عباس۔ شہزادیاں کھلو گئیاں، ابو الفضل العباس 4 سال دے عباس والدہ پاک دے مصلی دے سامنے آ بیٹھے۔ اماں میرا سلام، فرمایا بیٹا میرا بھی سلام، بیٹھ عباس میں آج کچھ گلاں کرنی ہیں تیرے نال۔ جی اماں بسم اللہ بسم اللہ۔ بابا جی آگے بھائی علی عمران، بڑی روحانیت ہے علی عمران، بڑی دعائے بی بی پاک قبول فرمان، بس کوئی ایک آنسو عطا ہو جائے جڑا شہزادی دی رومال دا حصہ بن جائے، حق کے بندگی ادا ہو جائے۔ عباس اج میں تین کچھ گلاں دسنیاں۔ والدہ گرامی حکم کرو، فرمایا عباس جدن میری ڈولی ہاشمی مونڈیاں تے چاہ کے عزت علی دی بنا کے نو ابو طالب دی بنا کے اس حویلی چلے کے آئیں، عباس تیری قسم میں پہلے دن دہلیز سیدات پیشانی رکھی ہے، میں متھا رکھ کے وعدہ کی تیلے دروازہ زہرادہ تو گواہ رہی، میں پیر نہیں رکھیا میں سر رکھیا، تے آج قسم پہچانی ہے اس ویڑے چ میں بھی وفا کران گی، میری نسل بھی وفا کرے گی۔ عباس میرا پتر میں آج تک اس سے نیچ نہیں ٹوری، میں کوشش کرنی ہے میں دیوانہ نال ٹوراں۔ کیوں اماں؟ فرمایا بڑی وڈی رتبے والی بادشاہ زادی، پیغمبر دی اکلوتی بیٹی اس ویڑے ٹر دی رہی ہے، مل ڈر لگتا ہے متے اس جگہ تے میرا قدم آوے جتھے شبیر دی ماں دا قدم آیا۔ عباس اسی اس ویڑے خدمت لین آلے نہیں خدمت دین آلے ہاں۔ اج میرا پتر تو 4 سال ہو گئے ہیں، اج کچھ حکم دینے تین اماں فرماؤ۔ فرما آج دے بعد آلیہ نو بہن نہیں آکھنا۔ اماں میریاں بہنہ نہیں، فرمائنا وہ تیریاں سینہ نے، تین پتہ ہے انہاں دی والدہ نا سیدہ زہرا ہے۔ اماں پھر میں نے بہنہ کیوں آدیاں نے، بہرا کیوں آدیاں نے؟ فرمایا وہ تے کریم شہزادیاں نے نا، وہ تے اعزاز دیں دیاں میں نال وعدہ کرائی دے بعد وہ بہنہ نہیں تیریاں سینہ نے۔ تے حسن حسین فرمائے بہرا نہیں وہ سردار نہیں، انہاں دی والدہ فاطمہ زہرا ہے، تو نوکرانی دا پتر ہے، وعدہ کرائی دے بعد عباس انہاں دے حجرے ہنچ نہیں جانا۔ اماں وعدہ ہو گیا، فرمایا میرا پتر نوکر خود احتیاط کر دے، حد تو خود قائم رکھنی، نوکران دی حد دروازہ ہوندہ ہے، آئی دے بعد بی بی پاک دے حجرے دے اندر نہیں جانا، انہاں دے چہرے نہیں ویکھنا، اولاد زہرا دے قدم ہون تیرا سار ہوئے، انہاں دے قدمہ دے اتو نہیں ویکھنا۔ اماں وعدہ ہو گیا، فرمایا لکھ واری آکھن عباس بہرا ہے، ایک واری بھی نہیں آکھنا زینب بہن۔ میرا پتر انہاں دا پیو تو پردہ ہے، انہاں دا فرشتہ تو پردہ ہے۔ ہیں عباس و تین جھولیاں چی بٹھان دیاں نے، شہزادیاں تین آغوشی چی بٹھان دیاں جی اماں۔ فرما آئی دے بعد شہزادیاں دی آغوشی چی نہیں بیٹھنا۔ عباس میں ناج فضا دس ہے، بطول دیاں دھیاں اپنے دوپٹیاں نال تیرے سر تے پگم بندیاں جی اماں۔ فرمایا کوئی پتہ ہی انہاں برکیاں نو نبیاں کدی ہاتھ نہیں لایا، فرشتے دی جرت نہیں، بطول دی دھی دے برکے نو کوئی ہاتھ لا۔ آفرین آفرین، شہزادی قبول کرے، شہزادی قبول کرے، میرا وارث قبول کرے، میرا بادشاہ راضی ہے، میرا مالک جلدی آئے، میرا بادشاہ جلدی صالح معود ادرکنی، صالح معود ادرکنی، صالح معود، بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ میں صدقے آواں، میں صدقے آواں، میں صدقے آواں۔ فرمایا میں سنے بطول دیاں دھیاں اپنے دوپٹیاں نال تیرے سر تے پگاں بندیاں۔ عباس فرشتے دی جرت نہیں، بطول زادی دے برکے نو ہاتھ لا۔ نہ بیٹا آئی دے بعد نہیں، ایک حد قائم رکھنی ہے، نوکر اور مالک دی حد روے۔ اے میرا پتر نوکر خود دیتے، او تے کریم لجپال نے، او تے ساڑھے جے نوکرانو اعزاز دے دیں دے۔ اماں وعدہ ہو گیا، آئی دے بعد بھول کے نہیں آکھنا میں لکھ لکھواری، میں لکھ لکھواری، آئی دے بعد بھول کے بھی نہیں آکھنا زینب بہن ہے، حسین بھیرائے، اولاد زہرا دے قدم ہون تیرا سار ہوئے۔ کہ اماں جڑا 4 سال میں بہنا صد بیٹھا، ہاں فرمایا میں معافی لے دیاں گی، یہ وعدہ ہے میرا، 4 سال دی معافی میں لے، آئی دے بعد وعدہ کر تو نہیں نہ سدیں گا بہن۔ 4 سال دا باس اٹھے ہیں، انج ہتھ بن کے اماں پچھلی معافی تو لے دے، پتر تیرا وعدہ کر دیا، آئی دے بعد ان میں نہیں آکھاں گا۔ ہاں اماں وعدہ ایک میرا بھی ہے،
ایک دن آئے گا ماں تو مدینے بہ کے کربلال منہ کر کے منتاں کرنیاں نے عباس سد لے زینب نو بہن جنہ گھران تے غازی دا علم ہے اما تسی آخنے سد لے اما میں نہیں آفرین آفرین میں صدقے اما میں نہیں آکھاں گا بس آئی دے بعد اما تین پتہ لگے گا نوکر کون ہے تے مالک کون ہے جاؤ بیٹا اللہ دے حوالے اج ماں دے سبق یاد کر کے اٹھے ہے اج عباس دیاں ٹوراں بدل گئیاں اج عباس ہو رہی نا اگے 4 سال دا ٹور دا ہی تے لگ دا ہی سیدان دا شعر آ رہا ہے اج ماں دے حجرے چ نکلے ہے عباس دا سر نیویں نگاہاں زمین تے نے ہاتھ پیچھے بجے نے سامنے کھلوتیاں نے بہنا نقشہ بنائی میں بہن دے قریباں اگے وہی علی عمران معمول ہوندا ہے شہزادیاں جی ہاتھ کر دیاں عباس دوڑدا کدی وڈی بہن دے ہتھاں تے کدی چھوٹی اے شیخ پورے والیا اج شہزادیاں دے ہاتھ ایتھے رہے نے نہ سر چاہیا نہ اک چاہی میری سین انج کر کے دی عباس عباس میرے الویخ میں تیری بہنا اکھاں وس رہیاں نے میں اگے دسے نا 25 سال بڑے نے بی بی پاک عباس بھرا دے سامنے 2 زانو مٹی تے بیٹھے نے شہزادی پاک اپنا قد برابر کی ویر دے اے دعا ہتھاں نال عباس دا چہرہ پکڑے ہے این اتے کر کے قبلت بین عینہ ہے پیشانی وفات بوسہ دے کے فرمائے عباس کیا ہویا میرے الویخ میں تیری بہن ہوں ادھر نہیں تسی میری بہن نہیں تسی میری سین ہو تو کون ہے فرمایا میں نوکر ہوں فرمایا بہن مر جائی کتھو سونا ہے فرمایا میں نے اماں دسے توڑی ماں دا نا زہرا ہے میں نوکرانی دا پتران پھرا دے گل بہی پا کیا دیئے ماما دے آکھے لاکے بہنان دے بوئے نا چھا آفرین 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 میں صدقے بی بی پاک راضی ہوئے وڈی رتبے علی شہزادی راضی ہوئے میری سین راضی ہوئے میں لکھ لکھواری فرمایا ماں دے آکھے لاکے تے بہنان دے بوئے نہیں چھڑی دے عباس میں تیری بہن ہاں پچھلی دی معافی دے دیو میں ناج پتہ لگیا ہے میں نوکرانی ماں دا پتر ہوں پھر اے دن گزرے اے زہرا دی اولاد سکھ دی رہی کدی ساڑے گھر آوے کدی ساڑے حجریاں چاوے کدی سونی زبان نال زینب بہن آکھے حسین ویر آکھے پھر جناب عباس 4 سال دے بعد میں قسم چاہ کے آکھ سکنا امام حسین بادشاہ نوی پیروں توتے نہیں ویکھیا اولاد زہرا دے قدم والے عباس کھڑا ہو جا جی بات سمجھ عباس ایتے رک جا جی میں رک گیا مولا بحث ہی کوئی نہیں عباس خیمے پڑھ لے جی میں پڑھ لے مولا عباس ایتے چپ کر جا جی میں چپ کر گیا مولا زہرا دیاں دھیاں منتا منیاں نے بطول دیاں دھیاں منتا منیاں نے میرا اللہ تو علا کل شین قدیر نے کوئی موقع بنانا میرا عباس میرے گھر آوے او ویڑے کتھے ٹر گئے جدن میرے حجرے چاہ کے میں نادائی زینب بہن کوئی تے تو موقع بنانا تو تے اللہ کل شین قدیر نے جبر کوئی نہیں دینے کوئی ایسا موقع آوے میرا عباس میرے حجرے چاہوے ایک واری میرے الویکھے کدی کوئی میرے نال گل کرے اے سکھ ود دی 28 سال لنگ گئے تے چڑھ پیا دامی دا دیں مہربانی جی دی ہائے نکلی ہے شالا کدی نہ چڑھ دا نہ زہرا دیاں دھیاں اجڑ دیاں نامی بار امام حسین علیہ السلام دے قدمہ تے آکے ڈگ گیا مولا نہیں لڑنا میں نے مرن دی اجازت دے دیو ڈگے بھیرانو چاہ کے شبیر سینے نہ لایا فرمایا کیوں غریب نے اتنا مقروض کرنا ہے غریبانو اتنا نہیں مقروض کری دا تن کی سکھے تو نوکر ہے تو میری ماں دی دعا نہیں تو میرے پیو دا پتر نہیں ساری زندگی نوکر ہی رہنا ہے فرمایا تسی کریم ہو نا بہرا صد دیو میں کتے توڑا بہرا کہ آکھنا چاہنا ہے مولا لڑنا نہیں تے مرن دی اجازت دے دیو کیوں عباس فرمایا میں ان خیمے چوکے آیا تیری قسمیں جنہ بچیاں دے پیاس تو منہ کھل گئے نے بند نہیں ہو رہے جنہ دے بند ہو چکے نے کھل نہیں رہے میں منت کرنا میں نے موتل ٹور دیو متھا چمکیا دین عباس تین پتہ ہے ہر کسی نے میں ہی ٹورے ہیں میں وقت دی حجت ہوں میں امام زمانہ لیکن واحد تو ہیں جی دی اجازت میرے کو ہے ہی نہیں
مولا ہور دے پتر تو سلسلہ قربانی دا شروع ہے، سارے تسی ٹوریا ہے؟ ہاں میں ہی ٹوریا تے میں نے کس ٹورنا ہے؟ ٹھڈا صاحب ہر کہہ دیں تین انہاں ٹورنا ہے جنہاں ماں دے ویڑے انگلیاں پھاڑ کے تین ٹورنا سی۔ عباس میں علی ولی دا پترہ من بابے دی محمد دی قسم جڑیاں 9 لکھاں چ مطمئن نے نا او میری وجہ تو نہیں تیری وجہ تو بیٹھی جڑیاں وسدیاں گھرانو جندرے مار کے تھے آئیاں نے نا او تیرے تے اطمینان کر کے تیری اجازت ہی خیمے جا علی دیاں دیاں ٹورن تے میں راضی ہوں، اگر بطول زادیاں کھڑ نہ ٹور جا ہاتھ من کہتا پھر میرے نال ٹورو۔ امام فرمائے کیوں؟ عادت خیمے دے اندر کون جائے گا؟ اگر اجازت لینی ہے تو شہزادیاں نال بولے گا کون؟ تو فرمائے تم جانا ہے اوقات ہے میری خیمے دے اندر ہو جائے جدی ماں دا نا زہرا ہوئے متھا چم کیا دینے موئینو نہ مار انہی مک گئیاں نے جاتے صحیح تیرے نال پیار زیادہ کر دیاں آج 28 سالاں بعد ٹر دے خیمہ عصمت دی دہلیز دے باہر آ کے عباس کھلوتے 4 سال دا اعتماد سبق آئی پھر ذہنی دورائن اندر بھی نہیں جانا شہزادیاں دے چہرے بھی نہیں ویکھنا کوئی شے منگنی ہوئے انما یرید اللہ دی آیت پڑھنی ہے میرا پتر نوکر دی حد دروازہ ہوندہ ہے حد تو اگے نہیں جانا میرا پتر ہے تے میں نال وعدہ کر انہاں دے چہرے نہیں ویکھنا آج 28 سال بعد دہلیز عصمت دے باہر کھلو کے شہو پورا لیا عباس او آیت پڑھی ہے جڑی سیدان دے بوئے تے سوالی پڑھ دیا اگے کوئی منگنا لایا نا تے جناب فضا اٹھ دی آئی شیعہ سنیا آج فضا اٹھن لگی ہے دامن فضا نو چکی آئی ہے فرمایا اماں میں بھلن والی ماں دی دھی نہیں لگ دے آج میری دعا قبول ہو گئی ہے لہجہ میرے عباس دے میں نے لگ دے میرا عباس میرے گھر آ گیا ولیت المطلقہ اٹھے نے خیمے دے پردے دے اندر کھلو کے میری شہزادی پاک پوچھے من الالباب کون ہے دروازے تے فرمیندے نے نوکراں فرمیندے نے کیڑا میرا نوکر ہے اکھاں بند کر کے آدھا نوکر دا نا عباس ہے فرمایا جے تو نوکریں تے میں کونا فرمایا تسی تسبیح ملائکہ تسی حوران دی سجدہ گا تسی اپنے زمانے دی زہرا تو کونے فرمایا میں نوکراں فرمایا عباس پیو دی امامت دواستے میں نے ہکے گل دا جواب دے میں زینب پوری زندگی چ انہا ہتھاں تے 2 چیزاں چاہیاں یا میں قرآن چاہے یا 4 سال تین چاہ کے کھڑایا اگر تو میرا لگدا کچھ نہیں کدی شہزادیاں بھی نوکرہ نو چاہ کے کھڑایا ہے میرا آفرین میرا تے فرشتیاں تو پردہ ہے میرا تے بابے تو پردہ ہے اگر تو نوکریں میں شہزادیاں میری اجرت دے شہزادی کیڑی اجرت فرمائے 4 سال میں نہ ہتھاں تے چاہیا میرے نانا دے دین اچ اجرت ہے اس 4 سال دا صلہ میں نے کے دے وہاں فرمائے میرا حکم ہے میرے خیمے آ لفظ حکم آیا ہے عباس دا مدینے ال پھر گیا اچھا وین کر کیا دینے اماں آج 10 پتر تے اوکھی بن گئی اماں تو آکھیا ہی اندر نہیں جانا تو اپنی جگہ تے ایوی اپنے زمانے دی زہرا ہے شیخ پورا لیا اجے ماں مدینیوں نہیں بولی کالے برکے آلی بی ہے متھے تے ماں دی پٹی بن کے کربلا دے ٹبیاں چاہ دیئے ماں صدقے اماں میں آواز آندہ تیری آفرین حوصلے اللہ توڑا ماتم قبول کر علی دیاں دہیاں راضی سیدہ راضی ہو میرے امام دا ظہور ہوئے میرے مالک مہدی موعود جلدی آؤ میں صدقہ ہوئے میرا پتر بیٹھ کے سونا روئیں کوشش کریں کوئی آنسو آوے جڑا بی بی پاک دے رمال دا حصہ بنے فرمایا عباس تیری اماں مدینے نہیں میرا پتر عرشاں تو میں منگے آئی تہجد اچ میں دعاواں منگیاں چولے میں سیتے آن نہ میں رکھے آئی عباس مدینیوں نہ پوچھ اماں میں تیری زہرا اماں دسو کے کرنے فرمایا ہوں میں کر جی میں میری زینب آکھے میری سینہ دیئے عباس تیری قسمیں تیرے بعد ادھی کسے نیوں مننی تیرے لہن دی ڈھلونی ہے اس منتاں کر دیا کدی اس بازار آفرین میں صدقے ہوں مات دی دا حکم من کے 28 سالان دے بعد اج عباس حجر عالیہ چایا 28 سالان دی سکھ میری سین دے ذہنے حالت کیڑی ہے جناب عباس جی میں نمازی رکوع چوندہ ہے
دوویں ہاتھ زانواں تے رکوع دی حالت چہرہ زمین نالے اکھاں بند نے زبان تے انما یرید اللہ دی آیت جسم وچ لرزا ہے اج 28 سالاں دے بعد پھر میری سین روزانو مٹی تے بیٹھی جھکے بھرا دے برابر اپنا قد کیتا ہے اج دوجی واری میری سین داڑھی تلے ہاتھ رکھیں قبلت بینا عینیہ متھا چمکیا دیئے زندگی ہوئی پردیس آ کے بہنا دے سامنے بھرا سر نیوے نہیں کر دے قد اچھا کر میں تیرے مان تینا جنگلہ چاہیاں عباس قد صدہ کیتا ہے کسے مقتل آلے نہیں لکھیا عباس اکھو لیو ہے غازی دیاں اکھاں بندنے میری سین رج کے اج بھرا دا سر تو لے کے پیرہ تک مطالعہ کیتا ہے آسمان علموں کر کے دی میرا کریم اللہ تیرا شکریہ آج تو میری دعا قبول کر لئی آج میرا مان بھرا میرے خیمے آ گیا منگویر کیوں آیا ہے فرمین دی علی دی نوکر جدنوی آیا ہے منگن آیا آج پھر منگن آیا وعدہ کرو جو منگسا میں خالی نہ ٹور سو علی عمران لہجے دی گہرائی سمجھئے میری سین سجے کھبے وے کیا دی اممہ فضا جتنا تیز ٹور سکنی ہے ٹور جتنا اچھا بول سکنی ہے بول ایک خیمے بی بیاں نواک جس جس زینب دا اجڑنا ویکھنا ہے انہاں نواک جلدی کرو 28 سالہ دے بعد میرا عباس آفرین آفرین آج میرا بھیرا آفرین آج میرا بھیرا 28 سالہ دے بعد آیا کچھ منگنا چاہتا 5 منٹ تو پہلے 119 مستور آلیہ دے خیمے جمع ہوئی ساریاں بیبیاں کھلو گئیاں درمیان اج بہن تے بھیرا کھلوتے ہیں میں صدقے ہوا فرمایا آج زینب اجڑن آلیے جتنا جلدی ہو سکتا ہے میرا اجڑن ویکھنے تے میرے خیمے آؤ قطاری جی میں حلقہ ماتمیاں دوں ہے حلقے کھلو گئیاں شہزادیاں علی دیاں نوہاں علی دیاں دیاں ساریاں مستورہ آ گئیاں ان کر کے میری سین عباس سلوے غازی دیاں اکھاں جے بند نے میری سین آدھی اللہ عباس ہون منگ میں کہہ دیں وہاں فرمایا کوئی زامن دے ہو فرمایا خالی ولی اممہ زامن ہے تو منگ سے میں خالی نہ ٹور سا میری 28 سالہ دیاں منتا آج پوری ہوئی ہیں حیدر قرار پیو دا پتر آئی جرتان دے نال غازی بول کیا دے دی علی دی میں موت دی اجازت دے شیخ پورا لیا لفظ موت غازی دے منہ چو نکلے آئے کھلوتی زینب منہ دے بہار مٹی تے جھڑی ہیں نشانیاں موت دیاں آلیہ دے چہرے تے چھا گئی ہیں فرمایا بھلاوی وے ماں ام البنین دا بچڑا 9 لکھاں چھ بہنا جنگلہ چلے آکے آپ میدان ٹریا وینے میں زینبہ آواز آندہ تیرے بعد اسا کن ونجنا ہے آفرین آفرین لیکن عباس میں وعدہ کیتا ہے خالی نہیں ٹورنا او میدان نہیں تو جانی میدان جانے میں جانا شام جانا ایک منوا لیا ایک میری من لے حکم آلیا فرمائے ایک باری اپنا گھوڑا خیمے دے اندر منگا میرے سامنے گھوڑے تے چڑھ کے ٹور جا عباس تے گھوڑے دا نام ہے اشل با وفا اپنے وفادار رہوار نو صد مارے اشل جلدی آ اشل جتے کھلوتے ہی اپنے مالک دا لہجہ پہچان کے اشل میدان نلو دوڑے ہے میں خیمے آل جاواں جڑے غازی عباس تے ماتمی بیٹھے ہو عباس خیمے چو بہر بھجے آئے کالی کنا دے باہر آکے اشل دیاں اکھاں تے پٹی بنی ہے گھوڑا دے اکھاں تے پٹی کیوں بندے ہو فرمین دن تو حیوانے اندر زہرا دیاں دی اسی تارو نیا جدن وسدی آئی بھرا حیوانہ تو پردے کرائے جدن اجڑی ہے 80,000 بدماش زینب دے خیمے آ گیا رو رو کے پیا دیا یا سلطان وفا دین نگری دا پئی آفرین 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 ایک آخری میں عباس دا رہوار خیمے دے اندر آیا نیزی دی ٹیک لے کے علی دا شیر پتر زینے اشل دی زینت بنیا میری سینہ دی عباس گھوڑا ٹور غازی دے گھوڑے پہلا چکر لایا بیبیاں ماتم کیتے شیخو پورا لیا دوجا چکر لایا بیبیاں ماتم کیتے سنیا شیعہ میں ممبر دی قسم غازی دا گھوڑا تریا چکر پیا لیندائی خیمے دا لڑ ہٹیا 4 سال دی سکینہ دی چادر لتھی ہوئی نکے نکے ہاتھ بن کے پیا دیئے چاچا یا تھلے لہیا یا میدان ٹر جا کیوں معصومہ فرمایا چاچا توڑے گھوڑے پہلا چکر لایا ہے میرا بڑھڑا پیو 3 واری اٹھیا ہے 3 واری جھنیا ہے کمر تے ہاتھ رکھ کے پیادا ہے میرا اللہ ہون میں بڑھڑا ہو گیا ہو نہیں سکتا آنکھیں معصومہ عباس تعمیل نہ کرے غازی دے گھوڑا ٹریا ہے اے بھی امام دا گھارے میں نسبت دے سکتا ایتھو غازی دا گھوڑا
اس پاسے میدان نہیں اجے خیمے دے اندر پیا ٹردائی ویندے بھرا دی بہنا کنڈ ویکھی میں سنبھل کے سمجھاواں تو کئی باری ایئرپورٹ تے مناظر ویکھے ہون گے بہن بھرا نو ودیا کرن گئی کنڈ بھرا دی ویکھ کے بہنا ثابت نہیں راندی نہیں روندیاں نے حالانکہ پک ہوندے مہینے بعد سال بعد میرا ویر واپس آوے سی پھر بھی بہنا کولوں بھراواں دی کنڈ نہیں ویکھن ہوندی اے اس بہن دی کیفیت ہے جن پک ہوئے میرا زندہ واپس آسی میں ادا وین کرن لگا جنہ بہنا نو پک آئی اس لہنے تے شمر ساڑے خیمے آوے سی پنجویں قدم تے غازی دا گھوڑا گئے فضا روک کیا دی عباس اللہ دا نائی روک یاسین مٹیاں تے جان پھیا عباس نگاہ کیتی ہے علی دی دھی دیوال کھلے ہوئے رو رو کے پیا دیئے بھینی دا مار سلامت رہے ایو منت مشیرت لائی وان کال ملنے نے زیور ہائیو قیدیاں والے جی میں پاونے نہ سمجھ آئی وان آلیا دیئے تیرے بغیر میں کڑیاں علی رضا کھوکھر صاحب انہیں دبا سرکار علامہ شہنشاہ نقوی صاحب انشاءاللہ تعالیٰ خطاب فرمائیں گے صاحب حضرات بات چلے جاؤ میلہ چلے ساؤنڈ اللہ اندر آئے بھئی باہر سب حضرات باہر تشریف رکھو ساؤنڈ اللہ اندر تشریف لے آئے ساؤنڈ اللہ جتھے بھی ہے میری آواز سن رہے ہیں اندر تشریف لے آئے آؤ ادھر آؤ